میرے دوستو، بیلیو تے بزرگو، جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی سلام عرض کردا اے۔ میرے دوستو، جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان بڈھا شیر۔ اس داستان دی فرمائش کردے نیں پنڈ چوہڑاں راجپوتاں توں حقہ بھکھا کے تے رنگلے پیڑے ڈاہ کے چوہدری محمد حنیف منیس تے نواز بھٹی، تصدق حسین، یوسف بھلر تے اوہناں دے ساتھی۔ اسیں شکر گزار آں ایہناں بزرگاں دے، ایہہ ساڈیاں داستاناں پسند کردے نیں تے فرمائشاں وی کردے نیں۔ تے سائپرس توں عامر چیمہ، پنڈ کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، راولپنڈی توں رانا جعفر۔ ایہہ داستان انج اے میرے دوستو، جنگل وچ اک شیر بڈھا ہو گیا تے دوڑ بھج کرن جوگا نہ رہیا تے اوہنے اپنی وزیر لومبڑی نوں کہیا، شکار کرن دا کوئی سربند کر، نہیں تے اسیں دوویں بھکھے مر جاں گے۔ لومبڑی کہن لگی، بادشاہ، توں مرن دا ناٹک کر تے میں کوئی جانور گھیر کے لیاؤنی آں۔ اینا کہہ کے لومبڑی جنگل دا چکر لاؤن چلی گئی۔ اوہنوں جنگل وچ اک کھوتا چردا نظر آیا تے اوہنے جا کے کھوتے نوں کہیا کہ جنگل دا بادشاہ مر گیا اے تے اوہدے رون والا کوئی نہیں، جے توں میرے نال چلیں تے اسیں دوویں جا کے اوتھے رو لئیے۔ اوہ کھوتے نوں کی کہندی اے، صادق بھٹی پیش کردا اے، لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدے نیں۔ کہندی بادشاہ جنگل دا مریا اے، اوہدا کوئی نہیں اوہنوں رون والا۔ سب جنگلی اوتھوں دور گئے، اوتھے کوئی نہیں آن کھلون والا۔ میرے نال چلیں جے توں کھوتے، اسیں جا کے درد منا لئیے۔ ٹویا کڈھ کے وچ زمین دے جی، اسیں شیر نوں جا دفنا لئیے۔ اج دنیا توں اوہ کوچ ہویا، جیہڑا بادشاہ بادشاہی کردا سی۔ کوئی اوہدے اگے نہیں سی دم بھردا، سارے جنگلی اوہدے توں ڈردے سی۔ موت آونی اک دن ساریاں نوں، بھاویں جگ تے جتنا جیونا جی۔ نہیں دن رہندے سدا اک جیسے، جنہاں کھاونا تے جنہاں پیونا جی۔ میرے دوستو، بیلیو تے بزرگو، جدوں لومبڑی نے کھوتے نوں کہیا، توں میرے نال چل تے چل کے بادشاہ نوں دفنائیے، کھوتا اوہدے نال ٹر پیا۔ جدوں نیڑے پہنچے تے شیر جیہڑا مرن دا ناٹک کر رہیا سی، اوہنے اک ماڑی جیہی اکھ کھول کے ویکھیا بھئی لومبڑی اک کھوتے نوں گھیر کے لگی آؤندی اے تے کھوتے نے شیر دی اکھ ویکھ لئی تے اوتھے ہی کھلو گیا۔ لومبڑی کہندی، کھوتیا اگے آ۔ تے اگوں کھوتا کی کہندا اے، صادق بھٹی گا کے سنا رہے نیں تے شاعر نذیر سلطانی لکھدے نیں۔ کدی اس وساہ نہ وسیے جی، جیہڑا مویا ترکدا اکھ ہووے۔ رو توں ایہدے کول بہہ کے، کھوتا تیرے توں وکھ رووے۔ میں سمجھ لئی چال تیری، مینوں توں مرواونا چاہونی ایں۔ جیہڑا سٹیا شیر دے نال رل کے، وچ جال پھساونا چاہونی ایں۔ کوے لومبڑی تینوں شک ہویا، شیر مریا نہیں جیوندا جی۔ آ کے کول توں ویکھ لے آپ کھوتے، نہ کھاوندا تے نہ پیوندا جی۔ کھوتا دے جواب اوتھوں پچھاں مڑیا، ہتھوں شیر دے نکل دور ہویا۔ شیر بڈھڑا تے لاچار ای سی، بس ایسے توں اوہ مجبور ہویا۔ جدوں کھوتا شیر دے ہتھوں نکل گیا تے لومبڑی کہندی اے، بادشاہ سلامت، میں دوبارہ کوشش کرنی آں، جے کوئی جانور قابو آ جاوے تے۔ اوہ دوبارہ جنگل وچ جاندی اے تے اوہنوں اک ہرن نظر آؤندا اے۔ اوہ جا کے اوہنوں کہندی اے بھئی جنگل دا بادشاہ مر گیا اے۔ اوہ کیویں اوہنوں گھیر کے لیاؤندی اے، صادق بھٹی پیش کردا اے۔ کہندی بادشاہ جنگل دا مریا اے، اوہدا کوئی نہیں اوہنوں رون والا۔ سب جنگلی اوتھوں دور گئے، اوتھے کوئی نہیں آن کھلون والا۔ میرے نال توں چلیں جے ہرنا وے، جا کے شیر نوں اسیں دفنا لئیے۔ کلی میں تے کجھ نہیں کرن جوگی، اسیں رل کے قبر بنا لئیے۔ اوہ بادشاہ سی اس جنگل دا، اوہنوں عزت دے نال وداع کریے۔ پورے جاہ و جلال نال اسیں رل کے اوہدی رسم اج ادا کریے۔ بڑا دکھ اوہدے مرن دا، اگوں ہرن اک آہ بھری۔ بھاویں دشمن ساڈی جان دا سی، ایسی بادشاہ ایہہ تاں گل کھری۔ نال سنگاں دے پٹاں گے قبر اوہدی، ڈونگھی کڈھ کے اسیں دفناونے آں۔ آکھ جانوراں سارے جنگل دیاں، اوہدا رج کے سوگ مناونے آں۔ ہرن سٹ کے اتھرو نال ٹریا، اگے لومبڑی بھجی بھجی جاندی اے۔ جتھے مریا ہویا شیر ایسی، جا کے اس نوں جگہ وکھاوندی اے۔ جدوں اوہ ہرن نوں لے کے شیر دے کول گئی تے شیر نے اکو جھپٹے وچ ہرن نوں قابو کر لیا تے چیر پاڑ دتا۔ جدوں شیر ہرن کھان لگ پیا تے لومبڑی نے چوری چوری ہرن دا دماغ کڈھ لیا۔ جدوں شیر نے ویکھیا بھئی ہرن دا دماغ تے ہے ای نہیں کدھرے وی، اوہ لومبڑی نوں پچھن لگا، اے لومبڑی، ہرن دا دماغ کتھے وے؟ لومبڑی کہن لگی، بادشاہ سلامت، جے ایہدے وچ دماغ ہوندا تے تہاڈے کول آؤندا؟ کھوتے وچ دماغ سی، اوہ ساڈے گھیرے چوں نکل گیا۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ میرے دوستو، جے تہانوں کوئی داستان یاد ہووے، تسیں ساڈے نال شیئر کرنا چاہو تے ساڈے واٹس ایپ نمبر تے اوہ داستان بھیج سکدے ہو تے اسیں تہاڈے ناں نال اوہ داستان ریکارڈ کراں گے۔ تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں صادق بھٹی، لالا جی تے شاعر نذیر سلطانی نوں اجازت دیو۔ اسیں دوبارہ فیر حاضر ہوواں گے انشاءاللہ۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔